لگا جائے دل کرے تو چک لیا جائے دل کرے تو دھارا دے دو توجہ رکھنا تاریخیاں دے فاصلے زلفاں تے مک گئے سارے ابو جاب دے قدماں تے مک گئے پھلاں نو رب نے آکھیا تانوں میں کی دیواں رب نو اختیار نہ سمجھیا جائے کئی بندے نے شیر دے نال اختلاف نہ ہو جاتا ہے پر میں بالکل جڑا کسی دا عاشق ہوے گل اس دی کردا گل میرے تیرے ہونٹاں دی نہیں حسنین دے نانے دے ہونٹاں دی ہو رہی ہے تاریخیاں دے فاصلے زلفاں تے مک گئے سارے ابو جاب دے قدماں تے مک گئے پھلاں نو رب نے آکھیا تانوں میں کی دیواں ساری رنگ یار دے ہونٹاں تے مک گئے نمازاں کیویں پڑھی دیاں اللہ دے سامنے اے ذکر بھی بطول دے پتراں تے مک گئے دو شیر دینے دو شیر زلفاں بدری دیاں زلفاں بدری دیاں بدری دیاں زلفاں بدری دیاں اتنا زلفاں دی وکری شان کل جاورتے نازل ہوتا ہے صرف دیکھی ہے نظروں نے کہ ٹکا دیکھی ہے لٹ گیا جس نے محمد کی ادا دیکھی ہے لٹ گیا جس نے محمد کی ادا دیکھی ہے صرف سرکار سے جب چہرہ نکلتا ہوگا پھر بھلا کیسے کوئی چاند کو تکتا ہوگا اما حلیمہ تو بھی بتا تو نے تو دیکھا ہوگا کیسے میرا محبوب تجھ سے نپٹتا ہوگا آخری شیر اس کلام کا زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں اینا زلفاں تے جیڑی پاک ہے اینا زلفاں تے جیڑی پاک ہے سوا لاکھ نبیاں دی لگ ہے زلفاں تے ساڑی پاک ہے اینا زلفاں تے ساڑی پاک ہے آخری شیر آخری شیر اور فقیر اجازت قمر صاحب تاری شادی تو میں نے شادی یاد آگئی مولا علی دی میں نے پتا کہ تاری شادی دے وچ کی لکھیا جانا ہے آج کل ترواج بن گیا نا تیاں نے بڑا پریشانی ہوئی ہے وہ کہتے ہیں یہ کچھ لکھوا لو اللہ نے کر کو مسئلہ پڑھے یہ کچھ ہو جاتا ہے بڑا کچھ ہوتا ہے لیکن میں سیدہ زہرا کے حق مہر کی بات کر کے آپ سے اجازت لوں گا شادی آج قمر کی ہے میں اس ہستی کی شادی کی بات کر رہا ہوں میرے تیرے رشتے دا چناؤ تیرا میرا دادا بابا کردہ ہے لیکن آدھسان سیدہ زہرا دے رشتے دی گل نہیں نا تے نبی پاک نے سجدے چ رکھا اللہ کس نو دیتا جائے کس نو دیتا جائے تے شاعر دا کلم اٹھے وہ کہندا عشق نبی ہے پیار علی ہے اینڈ تے تھی بڑھتا ہے عشق نبی ہے پیار علی ہے مرشد جنجدہ لڑا ہوئے امیر کردہ ہوئے تیوی امیر کردی ہوتی ہے کوئی کہندہ اتنا حق بیر کوئی کہندہ اتنا حق بیر اساں بڑے بڑے کاغذ رکھے جنہ آکھا ملہ لکھ لو فیکٹریاں لکھ لو مربع زمینہ لکھ لو کروڑا روپیہ لکھ لو 2-2 کلو سونا لکھ لو لیکن جدو سیدہ زہرا پاک دے نکاح دی گل آئی نا اللہ پاک نے فرمایا جبریل اتنے حق میرج میرے نبی سونے دی بارگاہ جا کے عرض کر میرے کو حکم کر کہ بی بی پاک نو کہہ دیں علی نو قبول کرن حق میرج اتنا ہے سیدہ زہرا عرض کی تھی بابا اجازت دے جیڑا اللہ علی واسطے رشتہ پہ منگتا ہے حق میرج میں تو کرو نا منگتا ہوں سینے تاک رکھنا بھائی سینے تاک رکھنا رہ نہیں جائے گی ساڑھے قبر دی شادی دے موقع دے بڑا جملہ سیدہ دے قدمہ جات رکھے دے لگا تو مجھے رکھنا بی بی پاک نے صرف سجدے چل گیا اللہ علی قبول ہے علی قبول ہے علی قبول ہے وعدہ کر حق مہر دے سلچ میرے بابا کی امت جنت میں چلی جائے گی جنت میں چلی جائے گی شہر کی کہتا ہے عشق نبی ہے پیار علی ہے دل ہے نبی دلدار علی ہے عشق نبی ہے پیار علی ہے دل ہے نبی دلدار علی ہے کس کے نکاح میں تو یہ زہرا کس کے نکاح میں تو یہ زہرا حق نے کہا حقدار علی
इजाजत लवांगे इंशाअल्लाह। कारी खादा बिलाल साहब भी तशरीफ ले चुके हैं। उन्हें शाजी किबला ने जरा तारफ करवाया है, मेरे को तो तारफ नहीं, लेकिन क्योंकि आले नबी और आले अली को दावत देनी है तो इन्हीं के तारफ का सदका हमारे तारफ है। बस ये बात ध्यान में रखना, इनका ही तारफ है। हमारा तारफ ये है कि हम नौकर हैं, इनका तारफ ये है ये मालिक है हमारे। मैं बिल्कुल सीने से एक गल लिख के ले जाओ, अल्लाह की इज्जत की कसम उठा के कहना सदात दे नाल सुर रख लो, क़यामत वाले दिन ज़हरा दा बाबा तुहाडे नाल सुर बना लेगा इंशाअल्लाह। हशर कबर दे विच सैयदां नूं कीती गई सुर रखी गई सुर तुहाडे कम आएगी, साडे कम आएगी। मैं कमर साहब वास्ते दुआ गवा अल्लाह ताला साडे साडे इस बेटे को सलामती वाली जिंदगी अता फरमाए। मैं मेहमान, मेरी हाथ से रह गया मेहमान, मैं मेहमानों को वेलकम कर रहा हूँ जनाब, बहुत शुक्रिया, ये जरूरी है जी मेहमानों वास्ते। बस जज्बात मोहब्बत में डूब गया ना जनाब। साडे अली अकबर साहब